السلام علیکم ویورز۔ ویورز، میں تہاڈا عاطف آہیر دیسی ولاگز دے نال۔ میرے نال اس وقت موجود نیں ڈاکٹر تنویر صاحب۔ ڈاکٹر تنویر صاحب ساڈے کول آئے نیں، اسی گندم وغیرہ انہاں نوں وکھا رہے ہاں کہ گندم وچ کجھ سپرے کرانا تے کجھ بیماریاں وغیرہ ہن، اس دے بارے انہاں کول ڈسکس کرنے واں تے انہاں دے کول کجھ سوال جواب کرنے واں۔ ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ جی، الحمدللہ، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویلکم، تسی ساڈے کول آئے ہو۔ تے اچھا ڈاکٹر صاحب، ساڈے کول ہن سانوں دسو تھوڑا، تسی ویکھی ہے کنک، تے اس نوں کس سپرے، کوئی کس سجیسٹ کردے ہو سپرے؟ مین پوائنٹ تے نظر آ رہیا ہے کہ ایہدے نا دو قسم دی نے جڑی بوٹی ہے، ایک نوکیلا خاندان ہوندا ہے، ایک چوڑے پتیاں والا۔ ایک نوکیلا تے ایک چوڑا پتا۔ ایک چوڑے پتے۔ ٹھیک۔ اس نوں اسی سپرے اس وقت کراں گے، چوڑے پتے والا الگ کراں گے۔ ٹھیک ہو گیا۔ اور نوکیلا والا الگ، یعنی کہ انہاں دوواں نوں ٹینک مکس کر کے ایک ہی ٹائم تے سپرے کراں گے۔ ٹھیک ہو گیا۔ تاکہ اسی اپنا ٹائم وی بچاویے۔ صحیح ہو گیا۔ کیونکہ تھوڑا جیہا پلاٹ دا مسئلہ آ رہیا اور زیادہ وتر ہے۔ جی جی۔ اوہدی وجہ ہے کہ تھوڑا اسی اس نوں ٹائملی جیہڑا ہے، 5-7 دن مزید ہور ویکھ کے سپرے کراں گے۔ ٹھیک ہو گیا۔ بارش دا وی سپیل دسیا ہویا رات نوں۔ جی جی۔ ہو سکدا ہے کہ بارش آ جاوے، سانوں مزید 2 دن جیہڑا ویٹ کرنا ویٹ کرنا پئے، ٹھیک۔ اس واسطے ساڈے کول ہے FMC دی ایک نوکیلے خاندان واسطے نا کلوڈینا فوم۔ ٹھیک۔ اوہدے وچ اٹھ پڑیاں ہوندیاں نیں۔ ٹھیک ہو گیا۔ اوہ جیہڑی پڑی ہوندی نا جی، اوہ کلی سمیت جیہڑا نا اسی اوہنوں ایک محلول دے وچ، ڈبے دے وچ، یعنی کہ اگر چار ٹینک مشین 25 لیٹر دا ہے، جی جی۔ تے اوہدے وچ سانوں جیہڑا نا اوہدے واسطے کرنا پوسی کہ اپنا 100 لیٹر پانی استعمال کرنا ہوندا۔ ٹھیک ہے، ایک ٹینک دے وچ؟ 1 ایکڑ دے وچ۔ 1 ایکڑ، ٹھیک۔ جی جی۔ اس واسطے سانوں جیہڑا نا 25 لیٹر دا اگر ٹینکی ہے نا ساڈے کول سپرے والی، جی جی۔ تو سانوں چار استعمال کرنی پوسی۔ ٹھیک ہو گیا۔ سانوں 100 لیٹر پانی جیہڑا نا جی اوہ استعمال کرنا پوسی۔ ٹھیک ہو گیا۔ چوڑے پتے واسطے ساڈے کول ہے برماکسنل دا۔ برماکس۔ برماکسنل پلس MCB۔ ٹھیک ہو گیا۔ اوہ پر مشین وچ 100 ml پاونی ہوندی ہے۔ ٹھیک۔ ایہہ چوڑے پتے وی کنٹرول ہوویسے تے کلوڈینا جیہڑی ہے اوہ تہاڈے نوکیلے نوں ختم کر دیسی۔ صحیح، ٹھیک ہو گیا۔ جی، باقی تسی بیماری دی اگر گل کردے پئے ہو، جی جی، بیماری ایہہ جیہڑی اتے ٹپاں نظر آ رہیاں نیں تہانوں، جی جی، یلو کلر۔ یلو کلر، ٹھیک ہو گیا۔ ایہہ جیہڑے مسئلہ آ رہیا نا جی گندم دے وچ ٹپاں، ایہہ صرف ساڈے کول نا روشنی جیہڑی ہے نا ساڈے کول دھپ، ٹھیک ہے، نہ نکلن دی وجہ توں ہے۔ ایہہ موسم ایفیکٹ ہے۔ موسم ایفیکٹ ہے۔ ٹھیک۔ اور بیماری نہیں ہے کہ اسی آکھیے نا، لوگ میں ویکھے نیں فیلڈ وچ جا کے لوگاں نوں دس رہے کہ ایہہ بیماری ہے، رسٹ آ گیا ہے۔ ٹھیک ہے۔ ایہہ رسٹ دا جیہڑا مین جیہڑا ہے اوہ سانوں نظر آنا چاہیدا ہے کہ اوہدے اُتے نا ایہہ پاؤڈر یلو کلر دا نا ہلدی ٹائپ the powder ہوندا ہے۔ ٹھیک ہو گیا۔ جے اگر پاؤڈر نظر آ جاوے تاں سمجھو تسی کہ ساڈی اوہ ایہہ رسٹ آ گئی۔ رسٹ آ گیا۔ ایہہ رسٹ نہیں ہے، ایہہ موسمی دباؤ ہے۔ ٹھیک ہے۔ جی۔ چلو ماشاءاللہ۔ تے سپرے ہن اسی اتھے کر سکدے ہاں؟ بالکل کر سکدے جی۔ صحیح، ٹھیک ہے۔ جیہڑا زیادہ تہاڈا گلا ہے، اوہدے وچ تسی مزید 8 توں 10 دن ویکھو۔ ٹھیک ہو گیا۔ تے اس وتر حالت وچ اس ٹائم تسی سپرے جیہڑا نا اوہ کر سکدے۔ صحیح۔ اس پلاٹ نوں وی سپرے ہو سکدا ہے۔ تے تھوڑا جیہا اگے جیہڑا ویکھے، اوہ تقریباً تہاڈا 10 دن مزید لیسی۔ ٹھیک ہو گیا۔ جی۔ تے اور تہانوں نیکسٹ اگے تہانوں پیغام دینے آں کہ تسی ایہہ آون والے دناں دے وچ اس نوں SOP potash دا استعمال کرو۔ ٹھیک ہے جی۔ کہ اوہدے نال ساڈی پیداوار اضافی اضافہ ہو، ٹھیک ہے۔ پوٹاش دے نال ہور کی استعمال کرنا چاہیدا؟ پوٹاش دے نال اس وقت تسی جیہڑا نا نائٹروفاس استعمال کر سکدے ہو، نال پلس یوریا استعمال کر سکدے ہو۔ ٹھیک ہے جی۔ صحیح۔ ایہہ کتنی مقدار استعمال کرنی چاہیدی؟ SOP جیہڑی نا جی، اوہ تقریباً جیہڑی ساڈے کول FMC دی ہے نا جی، اوہ 12.5 کلو۔ ٹھیک ہے۔ پر kg، 12.5 kg جیہڑا نا جی، اوہ سانوں استعمال پر ایکڑ تے کرنا چاہیدا۔ پر ایکڑ کرنا، صحیح، ٹھیک۔ چلو، ماشاءاللہ۔ تے ہور کوئی ساڈے واسطے کوئی حکم جس وچ اسی اپنی فصل نوں بہتر بنا سکیں؟ جی بالکل۔ اس واسطے تہانوں جیہڑا نا تقریباً جس ٹائم تہاڈا مرحلہ آندا نا جی اپنا گوب حالت دے وچ۔ ٹھیک ہو گیا۔ گوب حالت دے وچ جس ٹائم تہاڈی گندم آ جاندی نا، اس ٹائم تے نا تسی نا سپرے کرنے نیں دو۔ ٹھیک ہے۔ ایہہ پہلا سپرے جیہڑا ہے اوہ تسی کیٹلسٹ ساڈے کول ہے FMC دی، O4 technology ہے۔ ٹھیک ہے۔ اوہ پر لیٹر جیہڑا نا جی پر ایکڑ دے حساب نال سپرے کرنا۔ ٹھیک ہے۔ ساڈے کول اک کیبریو ٹاپ ہے، اوہ ایز اے فنجی سائیڈ۔ ٹھیک ہے۔ فنجی سائیڈ اوہ ہوندا ہے کہ حفاظتی سپرے جیہڑا کہ رسٹ نوں بچاندا ہے، رسٹ اس تے آندا نہیں۔ ٹھیک ہے جی۔ کہ جیہڑی تسی رسٹ جیہڑا پاؤڈر ٹائپ جیہڑا ہوندا ہے، اس نوں بچاندا ہے۔ تسی 10 توں 12 دن دے وقفے نال نا دو سپرے کرنے۔ ٹھیک۔ اگر تسی پہلے لے رہے ہو نا جس گندم دے وچ پچھلے سال تسی 10 بوریاں لئیاں نیں یا 12 بوریاں لئیاں نیں، جی جی۔ تے اگر ایہہ دو سپرے کرن دے نال تقریباً 8 توں 10 من دا اضافہ ہوندا ہے۔ ٹھیک ہو گیا جی۔ چلو ماشاءاللہ۔ سر، بڑی مہربانی، تسی ساڈے کول تشریف لیا، سانوں تسی مشورہ دتا۔ بہت شکریہ۔ جی، مہربانی۔ ویورز، تسی سنیا ڈاکٹر صاحب نوں۔ ماشاءاللہ، بہت اچھے انسان نیں ڈاکٹر تنویر صاحب۔ ساہیوال سرگودھا دے وچ ایہناں دی شاپ اے۔ ساڈے کول آندے رہندے نیں پہلے پنجاب سپرے دے ناں توں، ساہیوال سرگودھا فاروق روڈ تے۔ تے ایہناں نال تعاون کرنا تے بہت اچھے انسان نیں۔ اللہ پاک ایہناں نوں خوش رکھے۔ مہربانی۔ مزید ویڈیو واسطے تہانوں ساڈا چینل لائک تے سبسکرائب کر دتا کرو۔